الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وأولانا وملجانا وعلى آل سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا من تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مستورا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب حضرات محبت نال باواز بلند دن نو تا ساؤن دا ٹائم نہیں ہوندا تے جاگن دا ثبوت دیو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے حسن مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہے یہ دنیا وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے معزز سامعین محترم علماء کرام حفاظ کرام دوروں نزدیک تو آمن والے مہمانوں میں سب تو پہلے تو انہوں مبارکباد پیش کرنا کہ اس محفل میلاد دے اندر تسی شرکت فرمائی تسی مبارکباد دے حقدار ہو میری طرف مبارک ہو اس گئے گزرے دور دے اندر اپنے قیمتی وقت نو نکال کے اللہ رسول دی گل بات دے اندر آ کے بیٹھنا یہ بہت بڑی وقت دی بھی قربانی ہے اور بڑے حوصلے دی بات ہے
اور میرے تو پہلے حضرت علامہ مولانا قاری زبید الرسول صاحب ماشاءاللہ بڑے اچھے اور حسن انداز دے نال قرآن و سنت تہاڈے سامنے سیرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما رہے سن، اور انہاں تو پہلے حضرت مولانا علامہ قاری حافظ محمد سلیم صاحب یہ تہاڈے سامنے ماشاءاللہ انہاں نے بھی اچھا خاصا بیان فرمایا۔ میں صرف حاضری لگوان واسطے حاضر ہویا کہ اس گئے گزرے دور دے اندر ہو ہوا نو چھڑ کے بڑے رسم و رواج نو ختم کر کے محفل میلاد منا رہے نے، اس دے اندر خاص اللہ دی رحمت نازل ہوئے گی، اور اس رحمت دے صدقے اللہ ساڈی بخشش فرمائے گا۔ حضرت صاحب مولانا قاری زبید الرسول صاحب فرما رہے سن کہ نبی علیہ السلام دی پوری زندگی ساڈے واسطے نمونہ ہے، اور نمونے تے اج مسلمان اس اسوہ حسنہ نو اس نمونے نو بھول چکے ہیں۔ دور جہالیت دے اندر بھی ایسا بےہودہ حرکتاں نہیں ملدیاں جو اج مسلمانہ دے اندر رسم و رواج دے اندر پائیاں گئی۔ میں آگے جا کے تذکرہ کراں گا، لیکن نمونے تے ایک گل سنا لیے تاکہ سمجھ دے اندر آ جائے۔ انہاں نے کوئی قیمتی کپڑا حافظ محمد سلیم صاحب نو دیتا کہ اے بطور نمونہ بازار وچ لئی جاؤ تے ان دے نال دا اس ویرائٹی دا اس رنگ دا کپڑا لے کے آؤ۔ میں ایک مثال پیش کر رہا ہوں، ویرائٹی لبدیاں ایک دکان نہیں، دوسری نہیں، تیسری نہیں، چوتھی، بندہ نمونہ تا لے آیا، کپڑا خرید کے لے آیا، چاہے اس تو مہنگا لے آیا، اس تو کوالٹی چ لے آیا، رنگ بھی بڑا سونا لے کے آ گیا۔ جدو حضرت صاحب دے صاحب نے پیش کیتا، حضرت صاحب نے کہنا ہے، قاری علامہ صاحب نے زبید الرسول صاحب نے کہ جناب میں تہانوں ایک نمونہ دیتا سی، اس نمونے تو پاویں تسی بڑھ چڑھ کے یہ کپڑا لے آندا، میرے پیسے بھی ضائع کر آندے اور میرا وقت بھی ضائع کیتا، لہذا اے نمونہ اے کپڑا نہیں چاہیے۔ جو نمونہ میں تو انہوں پیش کیتا ہے بھی اس دے نال دا بازاروں خرید کے لیاؤ، وہی چیز چاہیے سی۔ تو کل قیامت والے دن اللہ کریم نے ساری کائنات دے سامنے کیا کہ مسلمانوں تہاڈی میں شان بڑی بلند فرمائی سی، نمونہ تو انہوں ہور عطا کیتا سی، تسی کوئی چیز ہور لے کے آگئے ہو۔ نمونہ تو انہوں رسول کریم صلی اللہ علیہ وسلم دا عطا فرمایا سی کہ اسوہ حسنہ محبوب دی سنت اور سیرت دے مطابق زندگی گزار کے آئی ہو، پھر کوئی پریشانی نہیں ہوئے گی، دنیا دے اندر بھی کامیابی ہوئے گی اور آخرت دے اندر بھی کامیابی ہوئے گی۔ دنیا اور آخرت دی کامیابی مسلمانہ دی ساڑی انسانہ دی اس دے اندر ہے کہ اسی نمونہ نو دیکھنا ہے، بطور نمونہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سیرت کیا ہے، قرآن کیا ارشاد فرما رہے ہیں، صحابہ ازواج محترمات دی کیا زندگی ہے، اس تو اگر بڑھ چڑھ کے جو بھی کیتا جائے گا وہ فضول ہوئے گا، اس دا کوئی ثواب نہیں ہوئے گا۔ پہلے نکاح ہوندے سی، یہ بھی کل انشاءاللہ نکاح ہوئے گا بھائی محمد رضوان صاحب دا، تو نکاح دے اندر جڑا اسلام نے نکاح سانو عطا فرمایا ہے، اے بچے شور نہ کرو تے میں تو کچھ چند گلاں نکتے دیاں دینیاں نے، تقریراں میں سراں والیاں بڑیاں کر ویکھیاں نے، ہن میں آپ کچھ پینچر ہو چکے ہیں، اس واسطے میں ہن بابیاں دے کولے بیٹھ کے تے بابیاں والی تقریر تانوں سنانی۔ نکاح پہلے جڑے ہوندے سی او دو تین قسم دے ہوندے سی،
مثلاً ہار شنگار دا نکاح بھی وقتی طور عورت نو پیسے دے کے اپنے نکاح وچ کر لیا، صبح کر لی شام نو چھوڑتی، شام نو کر لی صبح چھوڑتی۔ پھر متعدہ کتاباں چ ملتا ہے کہ تسی جی اسلام نے اس نو بھی حرام قرار دے دیتا۔ جتنے بھی نکاح سن کوئی 5-7 دن تو بعد نکاح کر لیندے بھی تو میرے کول رہنا جی 5 دن 7 دن تو بعد تو چلی جائے گی، نویں عورت آ جائے گی۔ اسلام نے اس نو بھی حرام قرار دیتا۔ اور نکاح والا طریقہ حضور پر نور سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو طریقہ سانو عطا فرمایا وہ تا قیامت جاری و ساری رکھیا، مسلمانہ نو اس دے مطابق زندگی گزارنی چاہیے۔ دو ہی چیزاں نے کہ نکاح دے نال صرف دلہا دلہن دی شادی نہیں، دو خاندان جڑن گے، دو خاندان جڑ رہے ہیں، اور دو خاندانوں نو سوچنا چاہیے کہ اللہ اور اس دا رسول کس طریقے راضی ہے۔ دو خاندانوں تو بڑھ چڑھ کے انہوں دے تعلقات والے، شہراں دے شہر، بستیاں دے بستیاں، علاقیاں دے علاقے جڑتے ہیں، کیونکہ تعلق دی بنا تے فلاں دا بیٹا فلاں دی بیٹی فلاں دے گھر شادی ہوئی جی میں انہوں نے جاننا وا اس دا نہ تعلق ہے۔ تو اس طرح دو خاندان جڑ گئے، دو خاندان اللہ رسول نو راضی کر لیں انشاءاللہ العزیز، نہ نکاح دے اندر نہ باقی زندگی دے اندر کوئی فتور نہیں آئے گا، جھگڑا نہیں آئے گا، طلاق تک نوبت نہیں آئے گی۔ نکاح دو خاندانوں نو جوڑ دائے اور طلاق جڑی اے توڑ دیے۔ اسلام نے سانو جوڑن دا حکم دیتا ہے، توڑن دا حکم نہیں دیتا۔ لیکن ہون صبح طلاق دے دینے تے شام نو ساڑھے برا جڑے اہل حدیث کا لا دینے کہہ دینے لو جی فتوہ تسی سویرے بی بی نو فارغ کیتا ہے تے شامی تسی لیا کے نکاح کرو، او نکاح نہیں او زنا ہے۔ پھر ہون دے اندروں کوئی اولاد ہوگی تو میں الحمدللہ پورے اثر اور رسوخ نال کہہ رہے ہیں، کیونکہ میں مولویت چھڑی ہوئی ہے، الحمدللہ میرا اپنا ادارہ ہے جامعہ مدرسہ بلقیس البنات، اس دا میں محتمم ہاں۔ مولوی صاحب نو کچھ خطرہ ہوندہ ہے کہ مینو جناب مسئلہ سدھا کیتے ہیں کوئی خطرہ پیش نہ آ جائے، قاری زبید رسول صاحب تو علاوہ، کیونکہ یہ بھی شیر دل نے الحمدللہ۔ لیکن جیڑی بغیر نکاح تو اولاد ہوئے گی او دسو بھی اسوہ حسنہ تے چلے گی؟ جس دے اندر شیطان دا نطفہ داخل ہو گیا، جدوں اولاد حرام دی ہوئے گی تے پھر کم حلال دے نہیں ہون گے۔ تو توجہ رکھنا، بعد اوقات ساڑھے سنی بھی اہل حدیث بھی شیعہ تو علاوہ کدھرے میٹر شاٹ نہ ہو جائے شیعہ دا لفظ سن کے، اللہ محفوظ رکھے، کیونکہ میٹر شاٹ ہو جائے تے پھر موضوع نہیں رہندے، پھر نویں تقریر ہو جاندی ہے۔ بہرحال میں تو انہوں کچھ نکتے دینا چاہنا کہ سارے لوگ ایک کہندے نے کہ دیکھو جی نبی دی جتنی بھی امت ہے سارے بندیاں 4 بیویاں رکھن دا حکم ہے، زیادہ نہیں۔ کتنیاں بیویاں؟ 4۔ اگر امتی 5ویں کرے گا تو انہاں تو میں فارغ۔ ایک آدمی نے میرے استاد محترم نو سوال کیتا بھی، اور وہ عیسائی مذہب دے نال تعلق رکھن والا سی، کہن لگیا بھی ساڑھے عیسیٰ علیہ السلام یسوع مسیح تاں بڑے اعلیٰ مرتبے والے، انہوں نے تو پھر اپنے نبی دی شان بیان کرنی ہے، سانوں میں حکم ہے کہ عیسیٰ علیہ السلام تے ایمان لیاؤ، منو نبی۔ لیکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان نو، فضیلت نو، مرتبے نو، مقام نو 1.25 لاکھ نبی نہیں پہنچ سکتے۔ سارے نبیان دا رتبہ، شان، معجزات، کمالات، محاسن ایک پاس اکٹھے کر دیتے جان، میرے نبی دی ایک ظلف دا مقابلہ بھی نہیں کر سکتے۔ میری سمجھ آ رہی ہے تو انہوں؟ اس عیسائی نے کیا کہ تہاڈے محبوب نے 11 حرم پاک کیتیاں نے، 11 بیویاں۔ یہ جتھے کتے بھی جاؤ گے عیسائی تو انہوں سنیاں نو بھی سوال کر سکتے ہیں،
ਤੁਹਾਡੇ ਸੁਨੀਆਂ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇਹ ਸਵਾਲ ਖਟਕਦਾ ਹੋਣਾ ਵੀ ਲਓ ਜੀ ਸਾਡੇ ਹੁਜ਼ੂਰ ਸਾਨੂੰ 4 ਸ਼ਾਦੀਆਂ ਉਹਨਾਂ ਨੇ ਆਪ 11 ਫਰਮਾਈਆਂ। ਉਹ 11 ਸ਼ਾਦੀਆਂ ਨਹੀਂ ਸਨ ਬਲਕਿ ਉਹ 11 دین ਦੇ ਮਦਰਸੇ ਸਨ। ਇੱਕ ਬੀਵੀ 2 4 6 8 10 11 دین دے مراکز میرے محبوب کھولے۔ اور قابل توجہ بات ہے، میں اس تو بعد تقریر شروع کرنی ہے، پہلے تو نکتے والی گل دینی ہے۔ 11 قسم دیا کیڑیاں بیویاں نے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو پتا سی کہ میری امت دے اندر آون والے کچھ لوگ ایسے ہون گے جنہ دی شادی انہاں 11 قسمہ عورتاں دے نال ہوئے گی، اور وہ شادی پھر معیار سنت دے مطابق ہونی چاہیے۔ پہلی کہ جیڑی عورت طلاق شدہ ہوئے گی ان دے نال کیویں شادی کرنی ہے، یہ محبوب دی سیرت اور نمونہ اسوا حسنہ دستا ہے۔ دوسری کواری دے نال شادی کس طرح کرنی ہے۔ تیسری طلاق شدہ عورت دے نال شادی کیویں کرنی ہے۔ اسی تو شادیاں رچا لینا ہے بھی شادی ہو گئی بھی شادی ہونی چاہیے سنت دے مطابق۔ حضرت علامہ صاحب فرما رہا سن جیڑی چیز سنت دے مطابق نہیں اللہ دے ہاں کوئی اس دی قدر و منزلت نہیں۔ ایک گل مسئلے دی پکی ٹکی پکا کے جاؤ، میرا اتنا سفر کرتے آنا اس دا مل پہ جائے، کوئی بندہ بھی ایک بھی مسئلے نو پکا کے عمل کر لے گا میرے واسطے کافی ہے۔ تو سرکار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ علیہ وسلم نے دین دے 11 مراکز کھولے، تسی گن دے چلو۔ کواری عورت نال شادی کس طرح امتی نے کرنی ہے، بیوہ نال کس طرح کرنی ہے، اپنی برادری والی عورت نال کیویں کرنی ہے، باہر دی عورت نال کیویں کرنی ہے، امیر لڑکی نال شادی کیویں کرنی ہے، غریب لڑکی نال شادی کیویں کرنی ہے۔ یہ 11 قسمہ ہو گیاں عورتاں دی۔ کتنیاں ہو گیاں؟ تو 11 مدرسے۔ تو سرکار مدینہ سرور قلب و سینہ سب کہتے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے شادیاں کر کے امت نو سبق دیتا کہ 11 خاندان میرے نال جڑے نے تے انہاں دے پچھلے خاندان کلمہ اسلام پڑھ گئے، جنہاں نے میرے نبی تے ایمان لے آندا بھی فلانے دی بتیجی، فلانے دی باجی، فلانے دی چاچی نبی علیہ السلام دے گھر دے اندر جی حرم پاک بن گئی، جنہ دی شان اللہ نے قرآن عظیم دے اندر سورۃ احزاب دے اندر بیان فرمائی۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم و ازواجہم۔ سرکار مدینہ سرور قلب و سینہ سب کہتے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری زندگی معجزہ بھی ہے، کمالات محاسن تے منصر نبی علیہ السلام دی اگر بیوہ نال شادی دیکھنی ہوئے تے بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ، اگر کواری لڑکی دے نال شادی دیکھنی ہوئے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی حضرت عائشہ جن دی شان وچ اللہ نے 17 آیات نازل فرمائی۔ کتنی آیات؟ 17۔ ہونے تھے ایک گل سنیے، ایک سمجھن والی گل ہے کہ بیوہ دی عمر کتنی ہے؟ 40 سال۔ تے محبوب جدو دلہا بنے تے کتنی عمر؟ 25 سال۔ وہ پچھوں آواز نہیں آ رہی، میرا خیال ہے انہوں نے سمجھ نہیں آ رہی۔ بابا ایک ترلا مار لیا کہ میں نے سمجھ آئے پر بولیا وہ بھی نہیں۔ محبوب دلہا بنے تے عمر کتنی؟ 25 سال۔ تے جس وقت بیوہ دے نال نکاح کیتا بیوہ دی عمر کتنی؟ 40 سال۔ آج دے کسے نوجوان نو کو بھی یار بیوہ دا گھر وسانا ہے اجڑی ہوئی ہے تے تو نکاح کر لے تو کہے گا میں جرمانہ برداشت نہیں کرتا۔
انہیں کہنا جی یہ تو لکھیا ہی نہیں کسی کتاب دے اندر۔ تو اللہ دے محبوب پیغمبر نے بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دا گھر وسا کے بیوہ اجڑی ہوئی نو آباد کر کے وکھایا کہ میں محمد کریم بی بی خدیجہ الکبریٰ دے نال نکاح کر رہا، جڑا نکاح کرے گا میرے محمد دی سنت ہوئے گی۔ ہوں میں بی بی خدیجہ الکبریٰ دا موضوع بھی سامنے لے آندا تے حضرت صاحب جو بیان کر رہے سن بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا، وہ بیان بھی میرے سامنے، اگر میں اس نو یک طرفہ کرنا کوئی دو طرفہ کرنا تو انہوں سمجھ نہیں آئے گی۔ ہون میں دونوں نو کمپرومائز کر کے چلاواں گا تاکہ تہاڈا بیٹھنا بھی قیمتی بن جائے۔ حضرت دعا کرنگے تے انشاءاللہ العزیز اے جڑی کل شادی ظہور پذیر ہو رہی ہے محمد رضوان دی، اللہ اس محفل دی برکت دے نال اور خوشیاں نصیب فرمائے۔ پر گل لے بھی مغرب تو بعد اے بھی ہوں ہما خسرو مسرو نچامنے شروع نہ کر دیں۔ میں ویاڑی دے کول ایک 18 ای بی چک کے اتھے انہوں نے کہا جی محفل ملاد ہے تسی تشریف لے آمنی ایسی فلیکساں بنا لیاں لان کرتے فلان ہو گیا۔ میں تیار ہو کے تے ایک ہور کاری اشرف صاحب سن سلطانی صاحب، ساڑھے مولویاں دے نام ہی تا بڑے بڑے نے، کوئی سلطانی کوئی قربانی کوئی جلدانی کوئی ملتانی۔ بہرحال میں گناہگار جا بندہ اتھے پہنچیا، مغرب دی نماز تو بعد میں کیا خلائی مخلوق کتھوں آگئی ہے بھئی؟ ایک بیٹھ دے اندر محلے دے اندر انہوں نے علماء حضرات نو بلایا ہویا، دوسرے پاسے وہ تپلے تے سرنگیاں لے کے تے میک اپ کرتے سرخیاں لا کے وہ لانتی خلائی مخلوق آئی بیٹھی تے تاڑی جی مارتے ساڑھے وہاں کے شرمندہ کرنا بھی تُسی پہلے کوڑا کرنا ہے کہ ایسی کرنا ہے۔ استغفر اللہ آکھو، حسن والی بات نہیں، آکھو استغفر اللہ۔ میں کیا وسلم علماء حضرات ایک پاسے میں گل کر رہا تھا مختصر کر کے میں انشاءاللہ تقریر نو چلاواں گا اگر تہاڈی توجہ ہوئی تو اذان بھی ہو چکی ہے۔ دوسری سائڈ تے نچن ٹپن والے آئے، اس بندے نو میں کہا جنہیں دعوت کیتی ہے میلاد شریف رکھیا انہوں بلاؤ تو صحیح۔ جدو آیا تو کہندا جی میری کوئی پیش نہیں چل دی، میں کلا بندہ تے 10 بندے اس معاملے نو کہندے نے بھی تسی محفل جڑی وہ کینسل کرو تے آ جڑے نچن ٹپن والے نے پھر پتہ نہیں خوشی آونی ہے کہ نہیں۔ او جی اسی سارے مولویاں نے پھر اتفاق کیتا بھی تانوں او پکا ہے تے اسی آدھا جا رہے ہیں، تو اے نہ ہوئے بھی شام نو اللہ معاف کرے بھی او جی کوئی حرکت ہوئی ہوئے۔ بہرحال میں اتنے الحمدللہ کوشش کرانگے بھی اے نہ ہوئے،
محفل میلاد دی برکات باقی رہن، برقرار رہن۔ تو توجہ فرماؤ، حضرت علامہ قاری زبید الرسول صاحب بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا اپنا نکاح بیان فرما رہے سن۔ ادھر کائنات دے تاجدار، کائنات دے سردار امام الانبیاء خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے سانو نکاح کر کے بیوہ دے نال اے ثابت کیتا کہ بیوہ جنگل دے اندر وساون والی نہیں، گھراں دی زینت بنا کے انہوں آباد کرو۔ میرے محمد دی یہ سنت ہوئے گی، یہ گھرانوں وساون والی ہے۔ تو بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی عمر سی 40 سال، محبوب دی 25 سال۔ عمر نو نہیں دیکھنا، محبوب دی سنت نو دیکھنا ہے۔ بی بی خدیجہ الکبریٰ او عورت ہے جدو میرے محبوب نے اعلان نبوت کیتا تے لوگاں نے مختلف گلاں کیاں، کسے نے جادوگر کیا، کسے نے مجنوں کیا، کسے نے کچھ کیا، گالی گلوچ دیتیاں۔ محبوب دے اتھوں تک کے پتھر مار کے جسم نو لہو لوہان کر دیتا، لیکن گھر دے اندر جس وقت تشریف لے آندے تو بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہائی مرم پٹی کر دیاں، پھر محبوب نو دلاسا بھی دیں دیاں، حوصلہ بھی دیں دیاں۔ تو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا محبوب دی گھر والی جنہ دی 7 سال دے اندر نکاح ہویا، 10 سال دے اندر علماء لکھتے ہیں کہ رخصتی ہوئی۔ بی بی خدیجہ الکبریٰ بیوہ نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کواری نے، اور اللہ کریم نے محبوب نو پہلے ہی تصویر دکھائی کہ محبوبہ تو بیوہ دا گھر آباد کیتا ہے تے ابو بکر صدیق دی بیٹی کواری ہے، جدوں ہوش سنبھالے گی تیری ہر چیز نو نوٹ کرے گی، تینو جلوت دے اندر، خلوت دے اندر، تہجد دے اندر، نمازاں دے اندر ہر دین دے رکن نو نوٹ کرے گی۔ ایتھوں تک کہ 2210 حدیثاں دی عالمہ فاضل، 2210 حدیثاں دی حافظ الحدیث، جن دی آیات وچ اللہ کریم نے 17 آیات قرآن دی نازل فرمائیاں۔ تو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گھر دے اندر نے تو اللہ پاک نے اتنے عنایات فرمائیاں کہ میں مختصر وقت دے اندر تو انہوں کچھ بھی بیان نہیں سنا سکتا، صرف میں تے کہ تو انہوں یاد دہانی کروا رہے ہیں کہ اللہ نے سلام بھیجے۔ بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جس وقت خدمت کر رہی ہیں سن تو محبوب نو ایک دن جبریل نے آ کے کیا کہ اللہ عرش تے راضی ہو چکے ہے، محبوبہ تو فرش تے راضی ہو جا، راضی ہو کہ رب رحمان نے اپنی طرفوں بی بی خدیجہ نو سلام آکھیا ہے تے میرے جبریل دی طرفوں میں تو سلام آکھ۔ کھانا لے کے آ رہی ہیں سن، جس وقت کھانا لے آئیاں تے اللہ دے محبوب پیغمبر فرمایا خدیجہ اللہ نے سلام آکھیا تینوں تے جبریل بھی تو میں سلام آکھ دیتے ہیں تے میں محمد کریم میں تینوں سلام آکھ۔ تو بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا اکثر گھر دے اندر محبوب ذکر کر دے سی۔ یہ تھے کہ گل آگی یاد، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کواریاں سن، جدو وہ سن دیا نا گل تے انہوں نے کہنا 40 سال دی عورت دی تسی گل تے تعریف اتنی شروع کر دیندے جے تے میں تا کواری ہاں۔ گھر دے اندر جی میں عورتاں دی عادت ہوندی ہے ایک دوسری دی گل برداشت نہیں کرنی، لیکن محبوب دی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کوئی ساڑھ شریکے نال نہیں کہہ رہی ہیں بلکہ محبوب نو کہہ رہی ہیں کہ تسی 40 سالاں والی عورت جیڑی بیوہ سی اجڑی ہوئی سی جنہوں تسی آباد کیتا ہر ویلے ختیجہ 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 ہی کر دے رہندے ہو۔ تے آپ نے فرمایا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہ عائشہ تو اس وقت میرے گھر وچ آئی ہیں جدو لوگ مینوں سلام کر دے تے جدو مینوں لوگ
باہر گیا گلی دے اندر گالیاں بکدے سہل تے مجنوں تے جادوگر کہندے پتھر مار کے لہو لوہان کر دیندے اس وقت ختیجہ میری ملم پٹی کر دیا تے مینوں او وقت بھولدا نہیں ختیجہ دی اپنی شان ہے تیری اپنی شان ہے تو حضرت بی بی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال پر ملال ہو گیا اللہ کریم نے دوسری بیوی کواری حضرت عائشہ صدیقہ باغ نبوت کی اندلیبہ حبیب خدا کی حبیبہ سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ جدو محبوب دے گھر دے اندر آئیاں اللہ کریم نے عرش عظیم تے شان بیان فرمائی کہ لوگوں میرے محبوب دی برات بی بی ختیجہ باری بھی چڑی تے برات وچ کوئی بینڈ باجا نہیں کوئی کنجر نہیں کوئی ڈانس نہیں جدوں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی گھر دے اندر جدوں محبوب دلہا بن کے آئے ابوبکر صدیق دے دروازے تے آئے اس وقت بھی کوئی بینڈ باجا نہیں کوئی گوڑے شوڑے کوئی ڈھوم ڈمکا نہیں کوئی کنجر شنجر نہیں کوئی واہ ویلا نہیں اگر امتیو تسی شادیاں کرنیاں ہوان تے محبوب دی سیرت دے مطابق کرو کملی والے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت دلہا بن کے آئے دلہا بن کے آئے تے بے مثل تے بے مثال بن کے آئے کائنات دے سارے دلے ایک پاسے ہون محبوب دے قدم مبارکہ دے نال جڑی خاک لگی ہوئی ان دا مقابلہ نہیں کر سکتے پاویں جنہیں سج کے آ جا آج ساڑھے دلے کو دو اتے ہو گئے نبی اسی کہیے جی بڑے ڈھوم دام نال جاواں گے بڑے پروٹوکول دے نال جاواں گے حضرت بی بی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال پر ملال ہو گیا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ محبوب دے گھر والی بن گئی تے ادھر بی بی فاطمہ الزہرا دا حضرت علامہ زبید رسول صاحب بیان کر رہے سن بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح جس وقت ہونا سی آپ نے فرمایا عائشہ اس دی اماں ختیجہ الکبریٰ دا انتقال پر ملال ہویا ہے اج انہوں اپنی ماں یاد نہ آئے تو ماں بن کے بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی رخصتی کرا دے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اس وقت پوری کائنات دی ماں ساڑھی بھی ماں تہاڈی بھی ماں قیامت تک آون والے انسانیت دی ماں بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی رخصتی کروان دیا نے تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سن دیا پہیاں نے بی بی فاطمہ الزہرا کہہ دیا نے تو میرے محبوب دی گھر والی محبوب دے غلام دی تھیں میں سارے جہان دے سردار دی دیا تو غلام دی تھی میں عرشہ دے دلے دی تھی تو تیاری کروا رہی ہے تاکہ ماں دا یاد نہ آوے ماں دی یاد نہ آئے لیکن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے بیٹا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ ہون قانون بدل گیا ہے کیونکہ ہون تو بیوی علی پاک دی بن گئی ہے تے میں بیوی محمد پاک صلی اللہ علیہ وسلم دی بن گئی ہے ہون تیرا رتبہ الگ ہو گیا ہے میں غلام دی تھیاں پر میرا رتبہ ہون محمد رسول اللہ دے نال جڑ کے اور بڑھ گیا ہے اور حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت ابوبکر صدیق آکھیا میری بیٹی جس وقت حضور فل موج وچ ہون جی میں اپاں نے بھی اپنے مرشد فل لہر وچ بیٹھے ہون پوری موج وچ تے دریا ٹھاٹھا ماردہ ہوئے اس وقت بھی خلیفہ پاک تسی مرشد نو یاد کرائیو سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے اپنے بیٹی نو کیا بھی جدوں حضور خوش بیٹھے ہونا پورا سمندر لہر وچ ہوئے ٹھاٹھا ماردہ ہوئے تے حضور نو میرا ایک پیغام دینا ہے کہ آخرت والے دن اللہ میرے سارے گناہوں نو معاف فرما دے وے قیامت والے دن میرے تے بڑیاں آسانیاں فرمائے
جدوں دیکھے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے کہ محبوب اج بڑے خوش نے تے آکھیا یا رسول اللہ میرے سر دے تاج میرے ابے دے بارے میں دعا کرو کہ اللہ قبر حشر دے اندر انہاں تے آسانیاں پیدا فرمائے۔ آپ مسکرات کہن لگے میری عائشہ میں نو پتہ چل گیا ہے، برحال میں ساری امت واسطے دن وچ 3 واری دعا کرنا۔ دیکھو نبی کی ساڑھے نال وفا کر رہے نے، اسی امتی ہو کے نبی نال کی جفا کر رہے ہیں۔ حضور ساڑھے واسطے 3 واری تیاڑی کی دعا مانگ دینے۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے محبوبہ میرے خاص ابے واسطے دعا مانگو۔ فرمایا تیرے ابے واسطے مانگنا تے 3 واری ساری امت واسطے مانگنا۔ دعا ادھارا رخصتی ہون دا وقت آ گیا، بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دی یاد نہ آئے کہ اما زندہ ہوندی، اج بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی رخصتی اس طریقے ہوندی، اس طریقے برات نو سجایا جاندہ، اس طریقے دنال سجایا جاندہ، لیکن کائنات دا دلہا سبحان اللہ میرے لجپال نبی آقا مدنی کریم سب کہتے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میری عائشہ نو کوئی پریشانی نہ آوے، انو تکلیف آوے، میں نو محمد نو تکلیف ہوندی ہے، جس وقت انو غمی آوے گی میں بھی غمگین ہوانگا۔ اے وقت ایسا رخصتی دائے جدو حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آ گئے، آپ نے نکاح فرما دیتا تے گھراں دے اندر دیکھو نا ہونے تھے نکاح دے اندر اللہ پاک نے آسمانہ تو ملائکہ دی جماعت بھیجی کہ محبوب دے نور نظر لخت جگر دی شادی ہے تسی خوشی کرو۔ جس خوشی دے اندر ڈھول ڈمکا نہ ہوئے گا، دنیا داری دا رسم و رواج نہ ہوئے گا، اللہ پاک دی خاص مدد آئے گی اور رحمتہ برکتہ ہون گیا۔ تو جس وقت حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر لے گئے، ازواج بی بی پاک گھر دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا نظم و نظر چلاون لگ پیا، گھر دا نظام سنبھال لیا، تو گھر دے اندر میاں بیوی دی اڑ بن بھی ہو جاندی ہے نا۔ دعا کرو اللہ تعالیٰ اس اڑ بن تو محفوظ رکھے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میں مختصر کر رہے ہیں، توجہ رکھو، شام نو آپا کھانا کھاواں گے ہون نہیں، گل توجہ دی نکتے والی گھر نو چلاون والی کہ محبوب دا ایتھے نمونہ نظر آوے گا۔ اڑ بن ہو جاندی ہے۔ بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کچھ ناراض ہوئیاں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی کچھ بی بی فاطمہ دے نال ناراض ہوئے تے مسجد نبوی دے اندر جا کے لیٹ گئے۔ آج تو تھے ماشاءاللہ بڑا بہترین قلین ہے۔ اس وقت مسجد نبوی دے اندر حاجی صاحبانہ نے پوچھا جے اس وقت کنکرے ہندے سن مسجد نبوی دے اندر، تے ایک سائر تے لیٹ کے پیشانی تے کنکریاں لگ رہی نے، ہتھاں تے کنکریاں لگ رہی نے، تے آرام کر رہے نے، تے بڑے بے چین نے کہ میں نبی دی نور نظر لخت جگر نو میں پریشان کر کے آیا، پریشان ہون گیا۔ وہ بھی پریشان، حضرت علی رضی اللہ تعالیٰ نے پریشان۔ جدوں محبوب کدھروں بھی سفر تو آدھے تو پہلے اپنی بیٹی دے گھر تشریف لا جاتے۔ اس دن بھی اتفاق اس طرح ہویا کہ جس وقت گھر گیا نا تو محبوب نے دیکھا کہ میری بیٹی پریشان بھی ہے، غمگین بھی ہے، چہرے تے وہ شادمانی نہیں، مسرت نہیں، مسکراہٹ نہیں، پریشانی دا عالم ہے۔ پوچھا علی کتھے؟ اے میرے نالوں غصے ہو کے تے باہر چلے گئے۔ حضور مسجد نبوی دے اندر گئے تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آرام کر رہے سن، بے چینی دیاں کروٹاں بدل رہے سن۔ محبوب جس وقت گئے نا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے قدم مبارک نے آپ نے اپنا مبارک قدم رکھیا، قدم قدم پہ برکتیں، نفس نفس پہ رحمتیں، جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک، وہاں وہاں سحر ہوئی جہاں جہاں سے گزر گیا۔
محبوب نو جدو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا تے آپ نے پھر یہ نہیں کہا بیو تو میری بیٹے نو پریشان کر کے آ گئے. فرمایا علی کیویں پریشان لگنا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی پہلے حوصلہ افزائی کرائی. اگر کوئی سسر اپنے داماد نو اس طرح پیار محبت دے نال حوصلہ افزائی کراوے، پہلے بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نو جاتے پوچھا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نال لیا، گھر دے اندر چلے گئے. فرمایا بیٹی میں تیری شادی کرتی ہون تیرا گھر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا گھر ہے. خوشی دے اندر دن چ 70 مرتبہ آئی، ناراض ہو کے میرے گھر وچ نہیں آنا. ایتھے ہن والدین کر دینے بھی پتر تینوں کوئی سس ماڑا جا بھی جھڑک دے وے یا سورا کو گل کرے تے تو باں باں کر دیاں وی دیکھی جائے گی اپن نبڑ لے سے. اوتھے پھر جوائی بیچارے دا کی بننا ہے. حضور دے اسوہ حسنہ تو سیرت تو سبق سکھو. محبوب نے اپنی بیٹی نو کیا کہ ناراض ہوتے نہیں آنا، خوشیاں نال آنا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا علی اے میری نور نظر ہے، لخت جگر ہے، سارے تو پیاری بیٹی ہے، اندہ تو دل دکھاویں گا تو سمجھی محبوب دا دل دکھایا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ نے رون بیٹھ گئے. بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی رون بیٹھ گئیاں. محبوب دیا اکھاں مبارکاں وچوں بھی آنسو آ گئے. محبوب فرمایا کہ تسی دونوں آپس دے اندر جس وقت کوئی لڑائی جھگڑا ہو جاوے تے آپس دے اندر ہی اس نو نمٹا لیا کرو تاکہ دوسرے نو پتہ نہ چلے. اے محبوب نے سانو سیرت دا ایک سبق سکھایا ہے کہ میاں بیوی دی لڑائی کوئی بڑی لڑائی نہیں ہوندی تے جو انہوں کوئی سورا یا ساس ہو یا حضرت علی رضی اللہ تعالیٰ طرف کوئی تھوڑا جا ہوا دے دیندہ بلو جی تے پھر تک گل بہت دور تک جاندی. لیکن محبوب نے امت نو سکھایا ہے کہ توڑ نہیں جوڑ پیدا کرنا ہے، توڑ نہیں جوڑ پیدا کرنا ہے. اے محبوب دی سیرت ہے. اس سیرت دے اندر اگر جڑا آدمی چلے گا اپنے بہناں بیٹیاں نو سمجھائے گا کہ بیٹا سسرالی گھر سوہریاں والے گھر جا کے تسی اپنا ادب احترام نال شرم و حیا دے نال گزارا کرنا ہے تو انشاءاللہ العزیز کدے بھی فساد دنگے لڑائیاں جھگڑے طلاقاں ہو سکتی ہیں. تو اللہ کریم اس محفل پاک دی حاضری نو قبول و منظور فرمائے. نماز دا ٹائم بھی ہو چکے ہے تو صحیح گل صحیح عمل کرنا چاہیے. سن کے انہوں ایس کان وچوں سن کے دوسرے کان وچوں لنگا دینا بھی مولویاں نے کیا ہے کیڑی گل ہے. اے مولوی ہر دور دا مقابلہ کرتا ہے. ختم نبوت تے تانوں کی پتہ ہے. اے مولویاں نے اساں ساڈے علماء نے احناف نے اولیاء اعظام نے قربانیاں دتی تے اج تسی بھی انہاں دے صدقے صحیح سلامت بیٹھے. مولوی قربانی پیش نہ کردا تے اج تواڈے اندر بھی کچھ نصرانیت آئی ہوندی، کوئی یہودیت آئی ہوندی، کوئی عیسائیت آئی ہوندی، کوئی شیعت آئی ہوندی، طرح طرح دی چیزاں آ چکی ہوندیاں. جدوں بھی کوئی غلط گل ہوندی ہے اسمبلی دے اندر ملک پاکستان دے اندر جس کونے دے اندر کسے نبی دی شان دے اندر یا کسے صحابی رسول دی شان دے اندر یا ازواج محترمات دی شان دے اندر یا ختم نبوت تے یا اسلامی بل تے کوئی گل ہوندی ہے تو سب تو پہلے مولوی ڈٹ کے کھڑے ہوندے تے مولویاں دا ساتھ دیتا کرو. ایک قبر دے اندر بھی حشر دے اندر بھی تواڈے کام آن والے نے. یہ جنازہ پڑھا کے بھول نہیں جاندے کہندے نے یار نمازی بندہ تھی اج اون دے واسطے بخشش دی دعا کر دیے. پھر قیامت والے دن بھی اسی مولویاں نے انشاءاللہ العزیز تواڈے کام آونا. جنتی جنت وچ جاندے رہن گے، دوزخی دوزخ وچ چلے جان گے. قصہ مختصر کریے. اللہ کرے فرمائے گا منگوا جنتیو جڑی چیز منگ دے یا اللہ بڑیاں بڑیاں حوراں دے دیتیاں، غلمان دے دیتے، نوکر چکر دے دیتے، اتنیاں بڑیاں سہولتاں سانو تا میں دے نہیں دیاں. تو اللہ کرے فرمائے گا جڑی چیز رہ گئی ہے وہ میں نے دسو بھی کیڑی چیز رہ گئی ہے وہ تانوں عنایت کر دیتی جاوے.
تو اس وقت اسی عالم دین علماء حضرات دے کول رخ کران گے بھی اللہ کہہ رہا ہے سارا کچھ دے دیتا ہے، کوئی چیز رہ گئی ہے تو دسو۔ اسی اتھے بھی تواڈے مگر ڈنڈا لے تے انشاءاللہ کھڑے ہو۔ اسی مولوی یہ گل کیونکہ قرآن و حدیث کے اندر پڑھے ہے کہ اللہ پاک اپنا دیدار کروائے گا، جنت پھر جنت بنے گی جدو رب رسول دا دیدار ہوئے گا۔ مولوی پھر اسی گل کہاں گے بھی کم رہ گیا ہے کہ اللہ نو کہو بھی اج اپنا دیدار کرائے۔ اج جمعہ بازار لائے، جویں ایتھے ہن بازار لگدے پے نے، اتوار بازار ہے، جمعہ بازار ہے، سوموار بازار ہے۔ اے بازار نے جڑے ایک لٹ مار دے بازار نے جتھے ساڈیاں بیبیاں مائیاں بہناں سن رہیاں نے لٹیجن واسطے چلیاں جاندیاں نے۔ 2 نمبر چیز وہ بازار جو دوبارہ موڑن واسطے بھی تیار نہیں۔ تو اسی انشاءاللہ العزیز تانوں کہاں گے کہ ہن رب کریم دی عدالت وچ درخواست پیش کرنے ہیں کہ ربا جندے صدقے تو ساری کائنات نو بنایا ان دا دیدار کرا دے تے اپنے نور دا دیدار کرا دے، جنت پھر جنت بن جائے گی، موجاں لگ جان گیاں۔ تو اللہ کریم سانو دنیا تے نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے۔ ساڈے واسطے بخشش دیاں 2 چیزاں معیار حق نے، معیار ضمانت نے، اللہ رسول دی اطاعت دنیا تے بھی آخرت دے اندر۔ جندے کول اطاعت نہیں او پاویں نوح علیہ السلام دے پہاڑ نالوں اچا ہو کے اڈیا پھرے، اطاعت نہیں کر رہا کملی والے دی، ان دی کوئی اڑان اللہ دے ہاں قدر و منزلت نہیں رکھ دی۔ کوئی مریا مٹیا یا مسکین یا غریب یا بندہ نمازی مسجد دے کسے کونے تے بیٹھ کے اللہ اللہ کر رہا ہے، اللہ دے محبوب تے درود پڑھ رہا ہے، سمجھو ساڈے نالوں افضل ہے۔ نماز پڑھ رہا ہے سب ساڈے نالوں افضل ہے۔ اور ایک گل پکا کے جاؤ کہ ہر انسان نو دوسرے نالوں اپنے نالوں اچھا سمجھو۔ اے بزرگ جڑے کھڑے نے تصویر تے بڑے ماہر ہوندے نے، کہندے نے تصویر بناؤ، کیونکہ میری انہاں نال کافی ملاقات ہوندی رہندی باول نگر دے علاقے چ آئے نے۔ تو اج تصویر بناونی نہیں، اج آپاں تصویراں گواونیاں نے۔ تو اللہ کریم سانو نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے۔ حضرت علامہ قاری زبید رسول صاحب دعائے خیر کرنگے اور سارے سچی قلبی نیتی اے دعا کرنی ہے کہ اللہ اس محفل نو قبول فرما کے جتنیاں مشکلات نے ملک دے اندر مسلمانہ تے جو امتحان ہے اللہ انہاں نو ٹال دے، جو مشکلات نے ہو گئے بھی مدد نال حل فرما دے۔ سارے دیاں تنخواہاں وڈیاں وڈیاں، ساڈے مولویاں نو کوئی تنخواہ دیون واسطے تیار ہی نہیں، کہندے نے قیامت نو کٹھے نبڑنا۔ تو سارے محکمے ہڑپ کو کر رہے نے، تے سامنے پیچھے جڑے کھڑون والے نے بیچارے او پسماندے ہوئے غربت دے مارے ہوئے، او کہندے نے آپ کھاون جوگا نہیں لبدا، مولویاں نو کتھوں دئیے؟ یقین جانو ساڈے تک ختم ہی بند ہو گئے۔ اگے چلو کچھ بیلی کہہ لیندے سی بھی قاری صاحب آؤ کو محفل پڑھنی ہے، سال بعد کرونا تو بعد میں پہلی محفل پڑھتا، کچھ کرونا نے ماریا، کچھ گنجیاں نے ماریا، کچھ ہون مارن گے رال رول کے۔ اللہ کریم ایسے حکمرانہ تو سانو محفوظ رکھے۔ حکمرانہ نو ویسے برا نہیں آکھنا چاہیے دا، حکمران جویں اللہ دا عرش دا سایہ ہے، اے ساڈے سائے نے، اے ساڈی جڑی ملک دی عوام ہے نا، یہ قابل ایس ہو چکی ہے کہ انہاں نو صبح بغیر چاہ تو ناشتے تو 15-20 فوجیات ڈنڈے مارن تے پھر کہن بھی جاؤ جی گھر بلا وجہ، تے عشاء ویلے پھر آ جان بھی ہن تسی سونا ہے تے 50 کو ڈنڈیاں دی پھر لتریشن کرن تے کہن جاؤ جی گھر۔ وجہ کی کہ جدوں تسی سنت دا طریقہ چھڑ دیتا، اللہ قرآن نال دوستی چھڑ دیتی، پہلے گھراں دے اندر قرآن پڑھیندا سی، برکتاں ہوندیاں سن، بیماریاں کم ہوندیاں سن، ہن گانے تے VCR سب کچھ چل رہے۔ اے ساریاں بے برکتی دیاں گلاں نے، بے برکتی بڑھ چکی ہے۔ برکت کیویں آئے گی؟ یہ ساریاں چیزاں نو چھوڑاں گے تو۔ ساڈی عوام بگڑی، جدوں عوام بگڑ جائے گی تے اوہو جا عوام دے تے اللہ حاکم مسلط کر دے گا۔ ساڈی عوام اتنی بگڑ چکی ہے، 1 روپے ٹیکس لاوے گورنمنٹ تے ساڈے دکاندار آندے نے جی 20 روپے ٹیکس لگ گیا،
ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪਹਿਲੇ ਜਿਸ ਤਰੀਕੇ ਪਈ ਉਹ ਤਾਂ ਫਰੋਖਤ ਕਰੋ, ਜਦੋਂ ਨਵੇਂ ਸਿਰੇ ਲਿਆਓਗੇ ਉਸ ਸਿਰੇ ਤੁਸੀਂ ਜ਼ਖੀਰਾ ਅੰਦੋਜ਼ੀ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਜ਼ਖੀਰਾ ਅੰਦੋਜ਼ੀ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਂਦੇ ਰਹਿਣਗੇ, ਕਬਰ ਵੀ बुरी करनगे, हशर भी ते कमली वाले महबूब दी क़यामत वाले दिन शफात तो ही महरूम रहणगे। तो हर इंसान हर बंदा इस वक्त अस्तगफार करे, सब तो बड़ा वजीफा अस्तगफिरुल्लाह रब्बी मिन कुल्लि ज़ंबिन व अतूबु इलैहि। जितने साडे ऊपर गुनाह ने, मैं कहना कि किताबां दे अंदर पढ़िया मुसलमान एक होवे ते मुसलमान सही मुसलमान होवे। कुरान शाह दे मशरक मगरब शमाल जनूब 40 घर उस मुसलमान की वजह करके बरकत का मजा चखण, बरकत 40 घरां के अंदर आवन, उन्होंने बगैर मंगण तो रब देवे। अज हुण असी मंगी जाने हैं पर वो सुनता ही नहीं। एक छोटा जा वाकया ईसाई और मुसलमान का मैं मुख्तसर सुना देना ताकि उन्हें तो सानू इबरत हासिल होवे भी असी किंज दे मुसलमान हैं। ईसाई और मुसलमान रल के तजारत कर रहे सन, सफर के अंदर चल पे, चलद्या बन्या होया खाना खत्म हो गया, चाह मुक गई, पानी मुक गया। मुसलमान क्या ईसाइया हुण दस तेरे कोले कोई शै? ईसाई ने आख्या कोई शै नहीं खुदा वाली, सब फसम करता तुरद्या फिरद्या हर शै मुक गई। मुसलमान ने कहा भी फिर आपां रब कोलों मंगीए। यह बात बड़ी काबिल गौर है। उस तो बाद कोई शै खाण नूं है भी आपां भी खा लांगे। अच्छा हाँ बस सुभान अल्लाह खावांगे इंशाअल्लाह। मुसलमान ने कहा भी मैं मांगना, आप सफर नहीं कर सकते, लंबे सफर तो निकले हैं। पहले दिन भी मंगता रहा, या अल्लाह तू नबी दे सदके, इमाम हसन हुसैन दे सदके, या अल्लाह तू हुसनैन करीमैन दे सदके, आले तहार दे सदके, मैं मुसलमान हाँ ते सानू आ जंगल बियाबान संसान दे अंदर खाना गल। तू मूसा अलैहिस्सलाम दी कौम नालों सानू तां उच्चा बनाया, मरतबा ता फरमाया, बड़िया हो हवा कर के ना। एक दिन मंगया कोई शै ना मिली, दूजे दिन मंगया ना मिली, तीजे दिन मंगया ना मिली, चुप करते ना नीवा मुंह करके बह गया। आंदा भी ईसाइया मैं तो टिल ला लीए ते तू मंग ले। ईसाई शुरू हो गया, असी ईसा रूहुल्ला, असी यसू मसीह नूं मनण वाले ईसा अलैहिस्सलाम नूं अल्लाह तो तेरा पुत्र ते असी तेरे पुत्र देगा उम्मती ते तेरी औलाद ते असी तां वली ते फलान डमकान आदि तारीफ शुरू कर दी। एक दिन मंगया ना कुछ मिलया, दूजे दिन मंगया ना मिलया, तीजे दिन ईसाई मंगया कोई शै ना मिली। तीसरे दिन जदों ईसाई ने देखा भी शाम भी हो रही है तो लभी कोई शै नहीं, ये आदे नबी दे वास्ते पा रहा, मैं आदे नबी दे वास्ते पा रहा, ये अपना ये कहता पे भी या अल्लाह ईसाई की आखेगा तू मैनू दे। मुसलमान वेखो दा रब नू ला रहा, रब्बा ईसाई की आखेगा तू मैनू रोटी गल मन सलवा गल जंगल दे अंदर। अल्लाह आख्या नहीं गलदा, ईसाई जड़ा कुछ आंदा आखी जावे, तू को मुसलमान है। ईसाई ने जदों वेख्या भी ये तो मैनू भी रब ठुकरा रहा ते कोई वजह है, उन्हें क्या या अल्लाह इस जंगल संसान बियाबान दे अंदर तेरी जात है या मैं हाँ, बाकी सारिया चीज़ों को पीछे हटा के मैं तौबा तैब होना, मैं मुहम्मद रसूलुल्लाह सब कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम नू मानना, उन्हां ते ईमान लियाना, उन्होंने मैं अपना महबूब मानना। अज पहली बारी मुसलमान होना, ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, इस कलमे दी बरकत दे नाल तू मेरे ते रहमत कर ते अज दे खावन दा इंतजाम कर ते सानू कुछ भेज। जे उन्हें हाथ मुंह ते फेरे नहीं ते बंदा एक थाल लैके एक बंदे दा नहीं दो बंदियां दा ईसाई कोले लिया ते रख। हुण इत्थे गल हुंदी है, मुसलमान आख्या भी लै भी ये लै डिग्या। ये पंजाबी की गल सुना रहा ताकि समझ के अंदर आ जाए, सुत्या पे तुहानू याद आवे। जदों मुसलमान नू पता चलिया भी ईसाई अगे आ गया, वो पूछता यार वजीफा केड़ा पढ़िया। हुण नबिया की गल नू छड्ड दिता, मंगण मंगाण वाली गल नू छड्ड के तू वजीफा केड़ा कीता है भी रब नू मजबूर कर लिया भी उन्हें मन सलवा ही कर दिता। उन्हें क्या गल सुन, कोई वजीफा वजूफा नहीं पढ़िया, तू 3 दिन बाबा लाई रखी, 3 दिन रब नू मनादा रहा, नहीं मनी गया।
میں اج عیسائیت چھڈ کے مسلمان ہویا تے پہلے دن مسلمان ہویا. حضور فرمایا جڑا کلمہ پڑھ لینا نا ان دے پچھلے سارے گناہ اللہ معاف فرما دیندا ہے. وہ ایویں پیدا اس طرح ہو گیا جی ماں دے پیٹ وچ ہونے نواں تازہ پیدا ہویا بے گناہ ہے. اج میں بے گناہ سا میں اللہ نو آکھیا پھر اسی بھکے مرنے ہیں ساڈا کوئی انتظام کر تے اللہ سانو اے کھانا ایک بندے دا نہیں میرے صدقے اللہ تینوں بھی عطا فرمایا. تو بندہ صحیح مسلمان ہوئے تے پھر کھاون پیون دی پریشانی نہیں آدی. تے اسی مسلمان بن جائیے پکے سچے دلوں مسلمان بن جائیے. انہا مال اسر یسرا تکلیف دنالی آرام ہے. پہلے امتحان آون گے مشکل آون گے پریشانیاں آون گے اس تو بعد اللہ ساری آسانیاں دا راہ کھول دے گا. اور میں جس وقت الحمدللہ مدرسہ جامعہ بلکیس للبنات دی بنیاد رکھی ہے میرے کولے حضرت 1 لاکھ روپیہ تے میں سوچا بھی یا اللہ دس بنا دا پیا کیویں بنے گا. اللہ نے ایسی غیبی مدد فرمائی کہ میرے کولے ہر چیز نوٹ کیتی لکھی ہوئی ہے. تقریباً 19.5 لاکھ روپے میرے ہاتھ میں گزریا اور میں الحمدللہ مدرسہ بنایا بچیاں دا. بزرگ کہندے نے کہ بچیاں نو دین سکھاؤ گے پورے خاندان دے اندر دین جائے گا. بچیاں نو دین سکھاؤ گے تے دروازے دی دہلیز تے آتے تسی بندے نماز پڑھ دے جے مولوی تانوں بیان کر دینے اپنا ہر چیز تانوں واضح کر دینے لیکن تسی جدو دروازے تے آندے تسی آندے جی نمازاں پیچھے جاؤ زکاتاں پیچھے جاؤ مولوی دے مسئلے پیچھے جاؤ. اسی گھر اوہو جے ہوتے آ جانے جی میں گئے ہی گھروں آ کے کی آواز آدھی ہے آٹا کونے چینی کونے پتی کونے گھیو کونے بالن کونے ڈانگ پئی ہے فلانی شے مک گئی ہے. بندہ انہاں فکراں دے وچ تو جدوں عورت نے دین سکھیا ہوئے گا نا جس خاندان دے نال اس عورت دا تعلق ہوئے گا نکاح ہوئے گا اس خاندان تے اثرات جاوے گا. اگے قرآن چلدا قرآن دی تعلیمات چلدی 7 پشتاں تک چلی جائے گی. خاندانہ دے خاندان سبر جان گے تے بندے پاویں جتنا بھی مسیتوں پڑھے آون انہوں نے دروازے تک ہی رکھنی یاد. اس تو اگے انہوں نے آتے گھر والے نو نہیں کہنا آدھی ذاتی سوچ دے خلاف کو کام کر لیا بڈھی نے تو انہوں طلاق بھی دے دینی ہے. تے نبی دی شریعت نو سامنے نہیں رکھنا. ایک گل نہیں کہنے بھی یہ تو تہجد نہ پڑھی نماز نہ پڑھی زکات نہ دیتی روزے نہ رکھے تے میں تینوں طلاق دیواں دے. اس گل تے کوئی مسلمان نہیں ہٹدا. وہ آدھنے ٹھیک ہے تو نہ نمازاں پڑھ نہ روزے رکھ کچھ نہ کر بس ساڈی تابعداری کر میں مسیتے جانا اللہ بخشش تھی. ہر بندے نے اپنی اپنی بخشش کرانی ہے اپنے اپنے اعمال نال. کسے مولوی کسے نے کم نہیں آنا تواڈے نیک اعمال نے کم آنا. قبر دے اندر حشر دے اندر دعا کرو کہ ساڈے کول نمونہ کملی والدہ ہوئے رحمت رب دی ہوئے اور انشاءاللہ العزیز بیڑا دنیا تے بھی پارے تے آخرت دے اندر بھی پارے. وما علینا الا البلاغ المبین. میں